عزیزاں دی وقار سرکار دے غلاموں نہ اللہ تو سوا کسے اور نو سجدہ جائز نہ سونے نبی دی غلامی تو سوا کسے اور نو نبی مننا جائز نبی پاک دے غلاموں نہ حضور دی آل والکنڈ کرے آجے نہ حضور دے صحابہ پاک والکنڈ کرے آجے رب دا نا ہے فقیر دی یہ گل یاد رکھے نہ حضور دی آل الکنڈ کرے آجے نہ صحابہ الکنڈ کرے آجے بیبیاں گھراں میں آئے روز موجزے پکیندگیں موجزہ صرف نبی دا ہوندہ ہے عقیدے دی باتیں پکا کے رکھو موجزہ صرف نبی دا ہوندہ ہے ولیاں دی کرامت ہوندی ہے تے کرامت برحق کے ان بیان کرنا جائز ہے لیکن ان موجزہ نہ آکھیا کرو کیونکہ موجزہ نبی دا ہوندہ ہے آپ نے سمجھ آئی کہ ہر خرق عادت واقعہ قدرت ہوندہ ہے موجزہ ہوندہ ہے کرامت ہوندی ہے نبی دا موجزہ ہوندہ ہے جڑا ٹائٹل اللہ نبی پاک واسطے رکھیا او دوجیاں نال نہ لایا کرو بی بی فاطمہ پاک دی کرامت ہو سکتی ہے معجزہ نہیں ہو سکتا علی پاک دی کرامت ہو سکتی ہے معجزہ نہیں ہو سکتا کرامت کہہ کے انہوں بیان کر سکتے اسی بھی کر دے رہا اسی بھی کر سکتے جائز ہے ختم پڑھا سکتے ہو بے شک پڑھا سکتے ہو بلکہ عورتاں نو چاہیے ہو جو ختم پڑھانا انہیں اپنے گھر بنانا عورتاں نو تے قبراں تے جانا ہی نہیں چاہیے حضور دے ترائے صحابہ سن غلام سن ایسے کرما والے بڑے ہیں وہ آندے ہیں جان واری حضور اللہ قرآن نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا وہ منت بھی مندے ہیں تے مندے ہیں اگلی جنگ ہوئی تے جنگ دے وچ حضور تو جان وار صحابہ ایک جنگ تو وٹدے ہونا مڑ ایک جنگ کر کے تے بندہ آکھ پوندا ہے یار بڑی اوکھی ہوندی ہے جنگ کرنی وہ جنگ تو واپس پہ ہوندے ہے تے منت یہ مندے ہے بج اگو جنگ موڑ ہوئی نا تے میں تے حضور تو جان قربان کرنی ہے میں منت من چھٹ یہ اللہ قرآن نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله کچھ وہ صحابی نے جنہاں اللہ نال وعدہ کیتا تے پورا کیتا فمنهم من قضى نحبه اپنی منت پوری کیتی نہیں ومنهم من ينتظر اور کچھ ہو نے جڑے اگلیاں جنگاں دا انتظار پہ کر دے جدوں بوڑو ہی اودوں جنگ چھوڑ جان وارنا وما بدلوا تبدیلا بھائی صاحب ایک جملہ نوٹ کر سکتے ہو دل وچ کر لو گے اج کل زیادہ بندے بیماریاں نال فوت ہوندے کسے نہ کسے بیماری نال فوت ہوندے حضور دے زیادہ صحابہ جنگاں وچ شہادت دا رتبہ پایا زیادہ تر صحابہ کرام شہادت دے رتبے تے فائز ہوئے حضور دے 2.5 لاکھ صحابہ چ صرف 10,000 مکے مدینے چ دفن ہیں باقی سارے آلیاں دنیا پوری دے ملکاں وچ مزارات نے کسے دے قادسیہ وچ کسے دے یرموک وچ کسے دے شام وچ کسے دے عراق وچ کسے دے ایران وچ کسے دے فلسطین وچ کیوں وہ حضور دے دین نو لے کے نکلے تے جتھے جتھے دین اپڑیندے گئے اوتھے اوتھے شہید ہوندے گئے تے دفن ہوندے اور سرکار دا دین پہنچایا بھائی صاحب جس قوم نے صحابہ دی بے ادبی کیتی انہاں دے گھروں ادب نکل گیا لکھ لو انہاں دے گھراں وچوں ادب نکل گیا انہاں دی اولاد اپنے ماں باپ دی بے ادب ہو جاتی کیونکہ ادب انہاں دا دروازہ جدوں پہلے ہی ٹوٹ گیا جڑا نبی دا نہیں رہیا نبی دے غلاماں دا ادب نہیں کردا ابے دا کردا جڑا حضور دی آل دا ادب نہیں کردا ابے دا کس کھاتے وچ کردی او دکھنا بابا کہڑے کھیتے دی مولی لہذا اپنی اولاد نو ادب سکھانا جے تے کسے جگہ تو بھی بے ادب نہ ہون دیا یہ فقیر گل پیا کردا انہاں آکھیا بھئی حضور سرکار دا ہن جدوں جنگ ہونی ہے اساں اپنی جان وارنی یہ حضور دے وصال شریف تو بعد دا وقت اسی حضور دے دین تو جند وارنی سبحان اللہ عزیزاں نے محترم تین بھرا جنگ وچ ٹر کے روم دے محاذ تے جنگ ہو رہی آئی تین بھرا لڑدیاں لڑدیاں قید ہو گئے
بادشاہ دے دربار وچ پیش کیتے گئے. بادشاہ نے تیل دا گڑا گرم کر کے وڈے بھرا نو آکھیا یا دین چھڈ دے یا مرن واسطے تیار ہو. انہیں آکھیا مر سکنا وا پر رہنا نبی دا غلام ہے. مر سکنے پر رہنا حضور دا غلام. انہاں چکیا تے کڑائے سٹیا پیچھے دوجے دی واری آئی. برا بول کے آکھیا چھوٹے نے بھائی صاحب جے عاشقی ہوئے تے عشق کماوی دل رکھی وانگ پہاڑا سجدیوں سر نہ چکیے باہو باویں کافر کہنے ہزاراں انہوں بھی کڑائے سوڑ دے. تریجے دی باری ہے تے وزیر آکھیا بادشاہ نے کچھ نہ میں دے میرے کول وڈوانڈے میں بدل دیاں گا. اس آکھیا لے جا پر نبی دے غلام پکے بڑے ہوندے. لے گیا گھر اس اپنی بیٹی نہ کیا کہ ایک منڈا ہے ان تے بدل دے. کئی منڈے کڑیاں پیچھے بدل جاندے. وہ منڈے کو نہیں ہوندے گنڈے ہی ہوندے. بھائی جی سمجھ آئیے جیڑے اصل حضور دے غلام نے وہ کدی نہیں بدلے. میرے پتر وہ اپنی تھا تے کھڑے رہا پکے رہا. عزیزاں نے من لڑکی بناؤ سنگار کر کے وہ کمرے چ آ گئی. ساری رات لنگ گئی. سرکار تے درود پڑھدا رہا اکھ اٹھا کے تکیا ہی نہیں. کیونکہ میاں صاحب فرماندے نے جس دل اندر عشق سمانا اونے نہیں مڑ جانا باویں سونے ملنے ہزاراں اسی نہیں یار وٹانا. حضرات محترم بڑا عرصہ بیت گیا وقت گزر گیا. لڑکی آندی ہے نوجوانا کیتا عاشق ہے جدے تصور وچ گم رہی نہ ہے میرے لو تکیے ہی نہیں ہوں. انہیں آکھیا تیرے اللہ تے تاں تکیے جے میرے یار نالوں کوئی سونا اور ہوئے. میں بھی اس سے کمرے چیاں میں تے نہیں دسیا. اس لئے اس سمجھا ہن کام بن گیا. اس آکھیا کلمہ پڑھ کے ویکھ نظر آوندا ہے کہ نہیں آوندا. انہیں آکھیا پڑھا کلمہ. انہیں پہلے دعا کیتی ہے یا رسول اللہ کلمہ میں پڑھاواں گا دیدار تسی کرایا جے. کلمہ میں پڑھاواں گا سنیا تسی دیدار کرا دیا جے. فرمایا لے ہن پڑھ لا الہ الا لا الہ الا. کلمہ زبان تے آیا ادو مدینے والے دیدار کرایا ہے. گل کھلون دی ہوندی ہے کم بن جاندا ہے. بندہ کھلو جائے کم بن جاندا ہے. سرکار دا دیدار ہویا تے اس آکھیا بھی سچا ہے ہن چل سرکار دی نگری تے چلی. دوویں گھروں نکل پے. جدوں راتی سفر نکلے نا تے پیچھے گھوڑیاں دے بھجن دی آواز آئی. لڑکی سمجھیا شاید گھر خبر ہو گئی ہے. جدوں نیڑے آئے نا تے جڑے دو بھرا کڑاہ وچ گئے سن او سگویں آ گئے. اس لڑکی آکھیا تے تیرے بھرا کڑاہ وچ شہید نہیں سن ہو. اس آکھیا میرے نبی سونے دا یہی کمال ہے جیڑا انہاں دے نام تے مر جائے وہ مر کے بھی نہیں مردا. بھائی کیویں آئے ہو؟ فرمایا حضور فرمایا ہے دو میں نکاح پڑھا لو. غیر محرم دا تے محرم دا کٹھا سفر کرنا شریعت جائز ہے. اور حضور فرمایا جیڑا پکا رہے جدو پل صراط آئی تینوں پکیاں رہن دی توفیق ملے. بھائی
پکیاں دی قیمت ہے کچیاں دی قیمت